دوڑ کے بابا فرید آکے بوئے دے آپ دے قدم پھڑ لے عرض کر دے بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی بابا فرید حج کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی بورے بے کے سارے شکر بن گئے بابا فرید قبیلی نو پتہ لگیا فرما دینے پڑھائی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی پاک پتن دی نگری دا دولہ چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کی نعرے لگا دیو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حضرت بابا گنج شکر لاہور گنج بخش تے او گنج شکر حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کھولنا ایک مائی آئی تے کہنے لگی میری بیٹی دی صبح شادی ہے تے بابا جی پیسے کوئی نہیں تو کوئی عطا کرو آپ کو اس ویلے پیسے نہیں سر مائی نو فرما لگے مائی جی او مٹی دا ڈیلا پکڑ کے لے ہو مائی مٹی دا ڈیلا لے آئی نا تے حضرت بابا فرید نے اپنی تلی اتے راکے نا تے فرمان دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا تے پھوک ماری نا تے ڈھیلا مائی نو پکڑایا بابے دے ہاتھا چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھا چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر لے کے گئی تے مائی نو خیال آیا بابے نے مٹی نو کلمہ پڑھ کے پھوک ماری سی تے میں بھی نہ مارا مائی مٹی دا ڈھیلے رکھ کے نا ڈھیر لگا لیا تے مائی کلمہ پڑھ ساری رات پھوکا مار دی رہی سویرے اٹھی تے ڈھیلے رہے مائی آکے حضرت بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھے تے بابا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے زمین تے مٹی تے ڈھیلے نو سونا بنا دیتا میں ساری رات کلمہ پڑھے کوئی ایک ڈھیلا بھی سونے دا نہیں بنیا بابا فرید فرما دینے کلمہ پڑھنا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نال مائی نو فرما لگے اسی اللہ دے ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے فرما دینے میں سونا بنا کے مٹی نو اصل تے دسنا چاہنا جب مٹی آجے ولی دے قربے چاہتے او سونا بن جان دیئے تے بندیا تمہیں تے مٹی دے بنے ہیں کسی اللہ والے دے بوئے تھے تیرے سارے زنگار کڑ کے تے میلان کڑ کے تے نو سونا بنا دے کدے آتے صحیح کسی اللہ والے دے بوئے تھے ہاتھے چاہت تے دے پھر بیخ تے نو سونا بنا دا او یار مٹی 100 سال پہی روے تے مٹی رہن دیئے پر جس دن لگ جنا کمیار دے ہاتھ او پھر کدے پیالہ بنا لیندہ ہے کدے ہانڈی بنا لیندہ ہے کدے ڈے سونے برتن بنا دا ہے پتہ لگیا ہے تے مٹی پر جس دن لگے نا کاریگر دے ہاتھ سونا ادو بندہ ہے تے تمہیں مٹی بندیا پر کدے کسے لگے نا کاریگر دے ہاتھ پھر وہ کسی نے تراش کے کڑی سونی چیز بنا دے لے پر ہاتھ تے کسے ولی دے لگنا ایمینی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے آپ فرما دے نے قلب میرے تے چندرہ بجے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرہ دلو لگے دل میرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اللہ محمد چار یار کون کون بولے گا فرید کا نام جو بولے گا ذرا جو فرید سے خیرات لینا چاہتا ہے دونوں ہاتھ فرید کے نام پہ بلند کوئی ہاتھ نیچے نہ رہے فرید کا منتہ بولے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید نعرہ حیدری نعرہ حیدری اب بولو جیوے جیوے چورے والے کے نام پہ اٹھاؤ ہاتھ دونوں ہاتھ سیدھے بلند نانا اٹھائیے ذرا شہنشاہ چورا شریف پیر سید کبیر علی شاہ فخر الصداع سے جو نکال لینا چاہتا ہے
जीवे जीवे चूरे वाला जीवे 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 आस्ताना लिया चूरा शरीफ माशाअल्लाह जी माशाअल्लाह बाबा फरीद दे दो मुरीद आए तो उन्होंने अर्ज की बाबा जी जरा जमीन का किला ना ये असीं तुहाडे नाल लगा दिता ये डेरे वास्ते लंगर एदा मुरीदा वास्ते बाबा जी चंद दिन बाद कब्जा ग्रुप वाले आ गए तुहाडे लाहौर ते कब्जा ग्रुप वाले नहीं ना होंदे बाहर बड़े होंदे ने यकीन करो क्यों भाई अरिश बात बटी ये प्रॉपर्टी दा काम करदे नु ते बधेरा पता होना वो कब्जा ग्रुप वाले आगे ते कहने लगे बाबा जी ये जमीन साड़ी है आपने फरमाया भाई मुरीदा ने मैनू तोहफा पेश किया है नजराना ते हदिया पेश किया है उन्हें आख्या बाबा जी असी तुहाडे ना अदालत विच केस करांगे आपने फरमाया करो काजी दी अदालत विच मुकदमा पेश किया गया बाबा जी ने जदों काजी ने बुलाया ना अदालत विच ते काजी बाबा फरीद ने पूछदा बाबा ये जमीन किदी है ते बाबा जी कुरान पढ़न लग पे बोले नहीं सुभान अल्लाह आपने फरमाया कुरान ते कहंदा अन्नल अर्दा यारिसुहा इबादी सालिहुन अल्लाह ते कहंदा जमीन वलियां दी है उन्हें आख्या बाबा जी कोई रजिस्ट्री कोई कागजात कोई इंतकाल फरमाया मैनू ते मुरीदा ने दी है रजिस्ट्री कागज ते कोई नहीं ते काजी कहने लगा बाबा जमीन फिर तेरी ते ना हुई ते बाबा फरीद फरमान लगे काजी साहब फिर रजिस्ट्रियां की करनियां आ जाओ जमीन को पूछ लेने तू कि है बाबा कहने लगा काजी कहता बाबा कदे जमीना भी बोलियां फरमाया लोगों की नहीं बोलती फरीद दी होवे बोल पैंदी है वक्त मुकर्रर हो गया नौजवानों काजी कब्जा ग्रुप वाले नाल आ गया बाबा फरीद मुरीदा नु लेके आके पैली दे बन्ने ते खलो गए काजी वाल वे के बाबा फरीद फरमा देना पूछ जमीन किदी है काजी जमीन वाल वे के कहने लगा जमीन तो किदी है जमीन दे जर्रे जर्रे से आवाज आई ओ काजी अक्का दे आया ने आप लेखे च ना रह गई ए दुनिया दी जमीन भी फरीद दी है और जन्नत दी जमीन भी फरीद दी हर फरीद हर फरीद वाह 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 अपने अपने मुर्शिद दा तसव्वुर करके बोलो सुभान अल्लाह अजे ते मैं सिर्फ लफ्ज़ वली दे एक तर्जमे ते गुफ्तगू कर रहा हूं वारिस 18 तर्जमे ने लफ्ज़ वली दे किन्ने 18 तकरीना बनदियां आज मैं 18 महीने ते गुफ्तगू करा मिशकात शरीफ दे हाशिये दे अंदर मिरकात शरीफ दे अंदर 18 मुल्ला अली कारी रहमतुल्लाह अलैह ने लफ्ज़ वली दे मानी लिखे ने 1.5 दर्जन मैं जे एक ते गुफ्तगू शुरू कीती है कि ए वारिस होंदे ने गिरामी कदर वारिस हजरत बाबा फरीद ना एक दिन शक्कर बड़ी पसंद सी ना बाबे नूं इन्नी पसंद है अज भी जड़ा बाबे नूं मिलन जावे बाबा नूं शक्कर दा ही लंगर दे के भेजदा है ना किसी दे घर कोई शक्कर भेजे तो कहंदा तू बाबे फरीद दे दरबार तो आया उथे अज भी जाके देखो हर पासे शक्कर अज में बाबा कांवा वाली सरकार टुर जाए ना गुजरात ते हर पासे कौन ही कौन नजर आउंदे ने बाबा जी कवियां नाल प्यार करदे सन कांवा नाल किसी आख्या हजूर कोई तोता पालदा कोई कबूतर पालदा कोई मोर पालदा कोई चिड़िया पालदा एक काला जिहा कां इहदे नाल भी कदे किसी प्यार कीता तुसीं कां पालदे हो अज भी आप दे मज़ार ते गुजरात चले जो हर पासे कव्वे नजर आवणगे हर पासे कव्वे दरबारां ते कबूतर होंदे ने उत्थे कव्वे होंदे ने बाबा कांवा वाली हजरत बाबा करमदीन सरकार करम इलाही सरकार अलमरूफ बाबा कांवा वाली पूछा हजूर कां क्यों पालदे हो इन्हां नाल क्यों प्यार करदे हो आपने फरमाया मैं सुनिया कव्वे दी उम्र बड़ी लंबी होंदी है किताबां च लिखा है एक कां दी उम्र 500 साल भी होंदी है 1000 साल भी कव्वे दी उम्र होंदी है एक
کوا جدوں مرد ہے حادثاتی موت مرد ہے، طبعی موت کدی کسی نے نہیں ویکھیا ہوئے گا نہ مرد ہے، یا تے کسی طوفان تے آندھی نہ دیوار نہ ٹکرا کے مر جائے، کسی بجلی دی تار نہ لگ کے مر جائے، ایکسیڈنٹ نہ مر جائے، کوا طبعی موت مرد کوئی نہیں ویکھدا۔ حیات الحیوان دے اندر علامہ دمیری رحمت اللہ علیہ نے بھی لکھیا، اور عجائب المخلوقات دے اندر بھی لکھیا کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے۔ حضرت بابا کاما والی سرکار نے فرمایا میں سنیا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے، فرمایا میں انہاں نال پیار اس واسطے کرنا میرے بنیرے تے کوے بیٹھے رہن تے ہو سکتا ہے میرے بنیرے تے کسی دن او بھی کان آ کے بیٹھ جاوے جنہیں کملی والے نو ویکھیا ہوئے۔ او بزرگاں دے ہر کام وچ رمز ہوندی ہے۔ بابا جی شکر نہ پیار کر دے، اج بھی دربار تے ہر پاسے شکر ہے۔ ایک تاجر جا رہا شکر دنا بوریاں بھر کے تے منڈی ویچن واسطے، بابا جی نے شکر دی خوشبو آئی تے قریب آ کے فرماندے نے اے بوریاں چکی ہے۔ انہوں پتہ سی کہ بابا جی نے شکر بڑی پسند ہے تے میں ہو گیا منڈی لیٹ تے جے میں دسے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں لیٹ ہو جانا۔ وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے کی ہے، تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے، یہ کی ہے نمک تے بابا فرید فرماتے نے چلو جی نمک ہی ہوئے گا۔ انہیں جا کے جدو منڈی بورے کھولے تے سارا ہی نمک، انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا۔ دوڑ کے بابا فرید آ کے بوئے دے آپ دے قدم پھڑ لے، عرض کر دے بابا جی معافی دے دیا نمک نہیں شکر سی۔ بابا فرید ہنس کے فرمان لگے جاؤ جی شکر ہی ہوئے گی۔ انہیں جا کے منڈی بورے وے کے سارے شکر بن گئے۔ بابا فرید ایک بیلی نو پتہ لگیا، فرما دینے پڑھائی عجیب بابا ہے، شکر دا نمک بنائی جاندہ ہے، نمک دی شکر بنائی۔ بھائی رب جدو بابے نو اللہ نے وارث جو بنا کے بھیجے جو مرضی بنا دے وے، کیونکہ دا وعدہ لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین۔ اللہ فرماندا اے جو چان اللہ انہوں نے اوہی دیندہ ہے، کیونکہ اللہ فرماندا جی میں کہنا ہوئے تو کری جا، پھر جی تو آکھیں گا ہوئے میں کری جاواں گا، پر پہلے او کر جو میں کہنا۔ میاں صاحب نے پرچی بھیجی ہے کہ ایک چورہ شریف دا علی پور سیدان دی بھی کوئی گل سنا دیو، تو ہاں سبحان اللہ نہ بھی آکی سنا کے میں پھر بھی جانی ہے، کیونکہ جو کسی دا عاشق ہوئے گالوں سے دی کردہ تے میرا تے لنگر مدینہ شریف تو براستہ چورہ شریف آندہ ہے تے میں تے چورہ شریف دی گل نہ کرا، میرا تے گزارہ ہی نہیں ہوندہ بھائی۔ تو چورہ شریف زمین دی وراثت دی گل ٹوری سی تھی، پہلے اے سنا لگی۔ حضرت بابا جی سرکار بابا جی تاجدار چورہ شریف فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ، آپ کو ہاٹ دے تبلیغی دورے تے گئے تے دریائے اٹک دے کنارے تے گاؤں چ ٹھہرے، نماز اثر دا ویلا آپ دی عادت مبارکہ سی کہ آپ نماز خود نہیں سن پڑھا دے، قافلے چ جڑا عالم دین ہوندا سی انہوں فرما دے سن تسی نماز پڑھا ہو۔ اس گاؤں دے اندر کوئی مولوی صاحب سن تے او آ کے نہ تے بابا جی سرکار نے فرما دے اے تسی کہندے ہو کہ نبی پاک معراج کرن گئے تے عرش الہی تے ٹر گئے، اے نبی پاک کا سامان کیویں پار کر کے گئے سن؟ معراج دے منکر سن مولوی صاحب۔ بابا جی فرمان لگے مولوی جی نماز دا ویلا نماز پڑھ کے جواب دینے، نوجوانوں اس دن بابا جی فرمان لگے آج نماز میں آپ پڑھاواں گا۔ مسلح تے کلو کے نہ جدو اقامت پڑھی گئی تے بابا جی موڑ کے مولوی صاحب پر بندے نے مولوی جی نماز ذرا دھیان نال پڑھیا جے، نماز ذرا دھیان نال پڑھیا جے۔ دریائے اٹک سامنے چل رہے، دریائے اٹک دے کنارے جڑے ویلے تکبیر تحریمہ پڑھی بابا جی نے، قرات کر کے جد رکوع چ گئے، جدو 4 رکعتاں دے بعد بابا جی نے سلام پھیریا نا تے او مولوی صاحب ویکھ کے حیران رہ گئے کہ جدو نماز شروع کیتی سی دریائے اٹک سامنے پہ چلدا سی، جدو نماز دا سلام پھیرے تے دعائے اٹک پیچھے تے اے پار
بابا جی سرکار ہاس کے فرماتے ہیں مولوی جی اے دریائے اٹک تُسا نماز دے ویچ کی میں پار کیتا کو پتہ لگے اکندر نہیں فرمایا بس حضور بھی ایمیں پار گئے سر وارج زمین دینے اچھا بولو موتیاں علی سرکار تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اکھیاں دے جانن لاوے نوروں اے ولیانو ہر شے نظری آوے او کیا ہو نیڑے کیا دوروں اثر دی نماز دا ویلہ تے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اپنی امین کہندے نے اماں جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلوا پیران کو لجایا کرو صوفیاء فرماندن توجہ ہے صوفیاء فرماندن نے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مل کے ذرا لگاؤ نعرہ محمد کے غلام بن کے نعرہ رسالت یا رسول اللہ ہاتھ چوک کے بولو نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت انج بولو جی میں خاتم حسین رضوی بولے ہیں ایک باری بولو سارے ذرا لبائک دا ایسا نعرہ لاؤ دیوارہ گواہ ہو جائیں چکو ہاتھوں میں اٹھائیے نانا دو میں ہاتھ چوک کے ذرا بلند آواز میں لبائک کی صدا منکر کا سینہ پھٹ جائے مل کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آمین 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 اجازت ہوئے تے پیرانو میلا ماں جی روٹیاں پہ پکان دے سن کہنے لگے شاہ جی روٹی کھا کے جائے جی عرض کی تھی امی جی سفر بڑا دوراڈے تے اجازت دیو تو کدھر رستے چنا کھا لو ماں اجازت دی تھی تے پیر جماعت علی شاہ ٹورے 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 چورا شریف چلے علی پور سیدان ضلع ناروال دے اندر تے ضلع اٹک دے اندر چورا شریف جب چورا شریف پہنچے چورا شریف دے باہر ایک پانی دا نال ہے اس علاقے دی زبان چنو کسی کہہ دے چورا شریف تو تقریباً کلومیٹر 1.5 کلومیٹر دور پانی دا نال ہے اجے پیر جماعت علی شاہ سب کسی تے پہنچے تے ادھر حضور بابا جی سرکار تاجدار چورا شریف بھی کسی تے آگئے مرید نے مرشد دی زیارت قدم بوسی کی تھی تے بابا جی فرماتے ہیں جماعت علی پوکھ لگیا عرض کہتے ہیں حضور پوکھ تے بڑی لگی ہے بابا جی بغل چو 2 گرم گرم روٹیاں نکال کے فرمان لگے لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تنور کوئی نہیں بابا جی کرا روٹیاں کتھے لے آئے بابا جی فرماتے ہیں جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تیلہ جی پادا سوچنا کرا روٹیاں کتھے آ گئیاں فرما چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں آئی جا کے لے انہا واسطے دور تے نیڑے مک جاندے نے جے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور انہا واسطے زمین اس سمیٹ دیتا جاندے کیونکہ زمین دے وارث نے گرامی قدر حضرات بس آخری گل کرن تے میں اجازت نوجوان کہرین حضور دے وصال پاک دے متعلق گل سنا دو
تسی جاگ رہے ہو تو میں سنا دینا. جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تو صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. گرامی قدر حضرات، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہو گئی، سارا دن مدینہ دے باہر کھڑے رہے. شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھتے نے تین کتھے گزارے تے رو کے فرما دے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہور کسے راہ چ میرا ماہی واپس آ جائے. حضرت بلال حبشی دی حالت ہوگی کہ نکے نکے بچیاں نو پکڑ کے فرما دے کدھرے میرا ماہی ویکھیا جی. حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرما دے جے کسی نو حضور نظری آئے تے مینوں دسیا جے میں بھی حضور نو ویکھنا. حضرت ابو ہریرہ دی حالت ہوگی سارا دن مدینہ دے چوک وچ بیٹھے رہندے. جیڑا گزردا انہوں کہندے نے تو حضور نو ویکھیا وہ کہندا میں ویکھیا تے چھوڑ دیندے نے. کوئی کہندا میں حضور نو نہیں سی ویکھیا تے انہوں بٹھا کے فرماندے نے آ پھر میں تینوں دساں رب نے میرا ماہی کتنا سونا بنایا سی. جڑی اونٹنی تے نبی پاک سفر فرماندے سن او دا نام سی غادبا. او 3 دن حضور دی قبر انور کول بیٹھ کے روندی نہیں. حضور نظری نہ آئے تو انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار دیتی تے جان قربان کر دیتی. جڑے گدے ہوتے حضور سواری فرماندے سن او دا نام سی یافور. او گدا 3 دن مدینہ دی گلیاں چ پھردا تے حضور نو ڈھونڈدا رہیا. سرکار نظری نہ آئے تو انہیں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. سوچو پھر نبی دی بیٹی سیدہ زہرا پاک دا کی حال ہویا ہوئے. حضرت سیدہ فاطمہ الزہرا نبی پاک تو 6 مہینے تک زندہ رہی. اور یاد رکھیں حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ دنیا تو وڈیری ہو کے نہیں گئی. آپ نے جب دنیا تو آخرت وال سفر فرمایا اس ویلے آپ دی عمر مبارک 24 یا 25 سال سے این جوانی سے. آپ دی دنیا تو جاواں دی ہور کوئی وجہ نہیں، کوئی وجہ کہ حضور دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہو رہا. 6 مہینے زندہ رہیاں، دن بھی روندیاں تے رات بھی روندیاں، نہ کچھ کھاواں تے نہ پیواں. مدینہ دی عورتاں آ کے کہندیاں سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو تواڈے روواں نہ ساڈے کلیجے پھٹ جانے. کدے تھے آرام کریا کرو. فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ملتا سی وہ ماہی ٹر گئے، وہ محبوب بھی ٹر گئے. 6 مہینے گزرے تے سیدہ دی طبیعت اتنی ناساز ہو گئی. رمضان شریف دا ماہ مکرم آیا. مولا علی فرماتے نے 3 رمضان دا دہاڑا تے میں باہروں گھر آیا تے ویکھیا تے سیدہ فاطمہ الزہرا اج 6 مہینے بعد آپ کھانا پیاں پکاندیاں، ویڑ دی صفائی آپ کر رہی ہیں، بچیاں نو غسل آپ کرا رہی ہیں، سرما ڈال رہی ہیں، بچیاں نو تیار کر رہی ہیں. مولا علی فرماتے نے فاطمہ اج میں بڑا راضی ہوں تواڈی طبیعت سنبھل گئی ہے. مولا علی نے پکڑ کے دامن تے کمرے چ لے گئی تے فرما دیا نے حضور ذرا بچیاں نو 2 گھڑیاں نانے تے روزے تے بھیجا جے میں 2 ضروری گلاں کرنی. مولا علی فرما لگے پتر حسن تے حسین جاؤ نانے تے روزے تے جاؤ تے رب کولوں ماں لی دعا کر کے آؤ، اللہ تواڈی ماں نو صحت عطا کرے. حسنین کریمین روندے باہر نکل گئے. اچانک سیدہ دی طبیعت ناساز ہو گئی تے مولا علی دی گود وچ سر رکھ لیا تے رو کے فرمان لگی مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی، میرے بابا میرے خواب وچ آ گئے. میں اپنے بابا نو جفا مارے عرض کیتی بابا یہ نال انج نہیں کری دو، دن بھی رونی رات بھی رونی. عرض کر دیا نے مولا علی میں بابا نے جفا مارے عرض کیتی بابا یا میرے کول آ جاؤ یا زہرا نو اپنے نال لے جاؤ. نبی کریم نے سینے دے نال لایا. فرمایا زہرا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا، تیاری کر لے سارے نبیوں نو لے کے تیری روح نو لینے آیا. سیدہ فرما دیا میری آنکھ کھل گئی کہ سپنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر چھڑنا جاواں. ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی اج میری آخری رات ہے،
میں اپنے بابا کو ٹر چلی مولا علی فرماندے نے زہرا تیرے نکے نکے بچے نے ایویں دیاں گلاں نہ کری سیدہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آجے نوجوان جڑے ویلے پہلی وصیت ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیاں زندگی کٹھیاں گزری علی تو آدھے بچیاں دی ماں کدے خدمت کتائی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے میں نو معاف کرے آجے رو کے کہن لگیاں علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے میں نو محمد تھی سمجھ کے معافی دے آجے مولا علی رو کے فرماؤں لگے زہرا کہ میں دیا گلاں نہ کرنا بڑا راضی نوجوان سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا میرا جنازہ رات نو لے کے جایا آجے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے میں پردے دیوار ساما تیسری وصیت ویلا آیا اور لوگ کلے جاؤ پھٹ جاندہ ہوئے نبی دی بیٹی نے ہاتھ جوڑے عرض کر دیا میں ٹر چلی آؤ جتنا دیا ماما بچپن چھڑ جاندیاں نے اٹھیاں نکرہ جو بیٹھے رو دیاں نے پتر دیواران لگ کے رو دینے علی میں ٹر چلی آؤ میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب کلثوم نہ پیار کرے آجے اے دیواران لگ کر رہے میری قبر جرون تڑپ جائے گی مولا علی فرماؤں لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوان جڑ ملے آخری وصیت ویلا آیا سیدہ ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی میں ٹر چلی میں نو بھول نہ جایا آجے میری قبر دے آؤں جاندے رہے آجے مولا علی بھی رو کے ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی شہیں نہ فقیر جیا بلدہ تیری خدمتہ نہیں کر سکے آؤ زیادہ اپنے بابا نے علی دیا شکیتان عالمی میرا نبی پاک نے سلام کہہ دے بھی سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن سے روندے آگے کہہ لگی اماں مجھے جائینا مولا علی نے سینے لگا کے فرمایا اترو روندے کیوں عرض کی تھی بابا نانے تھے رو دیتے جاؤں رساؤں تو سونیاں شکلہ نظر آئیاں انہیں آکھیا بچیوں جلدی جاؤں جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اسا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تو آڑی ماں دی روح نو لین آیا دعا پترہ نے ماں دے قدمہ تے اونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی کہ ماں والے ماں دے کھلیں اسے فریاد لے جاگے فرمویا ماما وعدے رو رو آپے چپ کر جان دے نبی پاک دے وصال پاک دے بعد 6 مہینے بعد سیدہ زہرا پاک دا بھی انتقال ہو گیا گرامی قدر حضرات اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا